61 ہجری 12 محرم دنیا دے کمینے انسان دا دربار تے کائنات دیاں شریف زادیاں کول بغیرت اکٹھن شراب دے دورن بگل پہ وگدن نکال نکلاں کھلے کریں دن اس نو مبارکاں پیاں مل دیاں تے چمٹ تطہیر ایک رسی اج قید ہو گئے کھلی کہیں کہیں لے معصوماں دی آوازاں دی سجاد میرے پیر سج گئے میں تھک پیاں دربار دے وچ اس علاقائی سردا ایک سیکنڈ ساری زندگی یار سائی کٹ کے پڑھدا رہا آپ بھی کرنا کول سردار منگوائے ہوئے ہیں اس علاقے دے جڑے قبیلیاں دے سردار ہوندے ہیں کہ آؤ ساری خوشی وچ شامل ہو ایک وچ سردار وہ بھی آیا بیٹھا ہے جڑا مولا دیا محبائیں چوں آ عبداللہ بن عفیف ازدی اے ازد قبیلے دی 400 پگ دا سردار ہے یہ دی ایک اک تے تیر جمل چ لگا ایک سفین چ لگا اے دوواں اکھیں تو نابینا اے وی وچ بیٹھ ملونا دا بند کرو ایک ویری ڈھول باجے چپ کربلا دا مثل خان ہے جس فرشت لکھی ہوئے مقتولاں تے قیدیاں دی اے حرام زادہ اٹھے ابو ایوب غنوی اے ادا میرے کول فرشتے لیکن ادا ایتھے آ کے پڑھ اسو کاغذ کٹیا حسین مقتول علی اکبر بن حسین مقتول علی اکبر بن حسین علی اصغر بن حسین مقتول او غیرت منداو بد رخ بدلیا زینب اخت الحسین اسیرہ کلثوم اخت الحسین اسیرہ سکینہ بنت الحسین اسیرہ حسین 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 جائے میرے نو میری حسین دا نام چایا نابینا کرسی تے تڑپیا تڑپ کے ہاتھ اونچا کر کے آدا کل الکاری یسکت او ابن زیاد مثل خان نو آپ چپ کرے لہینا دے چپ کر بھئی ایک سردار دا حکم ہے او اتھائیں چپ ہو گیا ملہونا دا ماتا سال سردارا کے پوچھنائیں ٹھڈیا بھر کے آدھا ایو حسین ان قتل کیڑا حسین مرائے جویں جویں نام ودھدا آندا ہے میرا جگر کپیندا ہے ملعون شک پی گیا جو شیعہ نے علی چوں بے غیرت آدھا بے ایت اصل توں کیڑے حسین دا پوچھنا ہے نابینا گردن چھکی کر کے آدھا بے ابن البتول کدائی زارا دا پدر تنوں مرایا کرسی نال اوٹ لا کے آدا بلو قتل اگر اوہ مری گی ہوگی تو کے کرے نابینا دا اوہ مری ہوئے تو تی تھی لانت تیرے شدید تھی لانت غیرت مندہ ہو جدا تو ہی میری لانت کی تیس غصے دچ بے غیرت نے گردن تے ہاتھ رکھیا جھٹ کے نال نوا کے آدا انہا جو آئیوں اکھیوں نہیں آتا ویکھیں آ میں جتھے پیر رکھی بیٹھا اتھائی حسین دسا میں اوہ حسین مرایا ہے میں اوہ حسین عبد ویر مرایا ہے میں اوہ بطول دا پتر مرایا ہے بسم اللہ مولا تواڈی عبادت قبول انشاءاللہ دنیا دا غم نہ ویکھ میرا بارواں مولا اپنا محباں دا گواہ بنے حوصلہ میرا پتر میرا حوصلہ انشاءاللہ دنیا دے غم نہ ویکھ بسم اللہ اے پاکاں دا کوئی اپنا اعزاز ہے اس قوم غیرت مند قوم دیا اکھیں چ کوئی سمندر حسین دے غم دا جیڑا نہ مکدا ہے نہ کھٹدا ہے ایک سیکنڈ تھوڑا جہا سائی کڈو باقی ایک یا ڈیڑھ وین میں ہور پڑھنا شالا اے لمحات تواڈے مولا قبول فرماؤں اس لیے لائن آخیا نا جو میں اوہ حسین مرایا ہوں یہ اٹھیا تڑپ کے نابینا یعنی ہاتھ ودھا کے آدھا میں کوئی حسین دا سر چاہ دیو
او مینو اللہ دے نا تے کوئی سر جا دیو کون اٹھی وے کول خوش آمتی علامہ مازندرانی لکھ دین باہر لڑکے کھیڑ دے ودے آئیں تے 14-15 سالاں دا لڑکا اس ڈٹھا ہے جو ہاتھ بابا کی تی کھلا ہے او نہیں ڈریا کہیں سپاہی تو نہیں ڈریا کہیں پارے دار جلدی نال مظلوم دا سر چایا تے کولان کیا دے بابا ہاتھ ہیٹھا کر آئے حسین اے مظلوم دے سر دی آئے جا آئیے سر نو سدھا کیتا پرتا کے متھا چن کے آدھا جے اے سچ پیا دین تو میں نو آپ دس شکے ہوئے لب حلن تھی آوارا اے سکینہ دا بابا میں آ سورا دا بابا میں آ زہرا دا پتر میں آ یا اور آخری بہن ایسے وقت روک میں نا تاکہ تسی سکون نال صحیح کر لو جس لئے این ایک کتھ نال شیر لائے کھلا اس طریق آخری لفظ ہوئی دوے ہاتھ نال آدھا لخ لانا تے تیتے لخ لانا تے تیرے امیر تے او کمینے او لوگن ودیا دیو باغی مرایا تے مرایا رسول دا نواز اللہ جانے میں نے نابینا سمجھ کے حسین کیوں نہیں سدیا لیکن میرے مقدر چنگین جو میں ہونی تھا ہی مریمہ تے حسین دی بیڑی تے چڑھا جیسے لئے اتنے بیری جو لانت ہوئے لئین برداشت کرنا حکم دیتا سپاہیاں نو سر کھس رہے ہو انہا سر کھس کے اتھائی منج رکھے ادھوں آدھوے کیا دے جلاد کتن دو حبشی اٹھ حکم آدھائی دا سر لالے ہو غیرت مندہ ہو جدا قریب آئیں جلاد تے انہا تلواری کڑھیاں تے انہا دا کھڑک تے آواز سنے آئے نابی نے اسے لے باہ اچھی کی تھی اچھی باہ کر کے آدھائے او میری قوم او غیرت مندہ ہو کدے گئی دے غیرت اکلہ پیا مرینہ آدھن شیعہ روندن 500 جوان تلواری کٹ کے آدھن او بے غیرتا اسنو حسین سمجھے اگر کوئی ناری یا تظہرہ دے پتر